میں پیادہ نہیں لکھ فوج دا اولانا غازی کو چپ شبیر دکھا گئی تے اینا لہن علی دیاں دیاں دے ایک پل وچ مان صدقے صدقے اندی 32 سال دی او کل محنت بس ویلے رنگ لا گئی کیڑے ویلے ماتمیاں جدا سین رکیا تو پہلے اندی لاش تے زینب اللہ تیریاں دھیاں دبر کے سلامت رکھے انشاءاللہ یہ غم نصیب ہوگی آدھا پیارے پوچھدا فضل او سکینہ تو دے قدماتے ہاتھ لا کے ماتم کر کے آدھا تیرے پیو دا قاتل کیوں حسد ہے میرے پیو دی لاش تے سینے دے ہاتھ مارنا سینے دے جی بابا سیدہ دے تیرے پیو دا قاتل کیوں حسد ہے میرے پیو دی عباس مرا کے غریب ہو گئی دی علی دی رو رو گیا دے تیرے پیو دا قاتل کیوں حسد ہے میرے پیو دی لاش ہائے سیدہ دا پیہور بھی سارے او ہاشمی ہے نہیں تانے دیندہ جا کے تے رب جانے شمر لکی لبدے میرے پیو دے زخم ہاشمیہ دی نسل سجاد تو وڈا نفیس کوئی نہ عباس تو وڈا جوان کوئی نہ بابا جی جنج تو وڈا نفیس کوئی نہ ان بہناں دے سامنے ماریا نے ایک منزل دے سجاد دی رد ود گئی جندہ اجے ہاتھ سینے دے نہیں آیا سیدہ دن او شمر میں دن اے نہیں آدھا میں نہ مار جتنا دل دے اتنا مار پر ایک میری گل من او دو میں نہ ماریا گر جدو میری سکینہ نیڑے ہوئے ہاشمیہ دی نسل سجاد تو وڈا نفیس کوئی نہ عباس تو وڈا جوان کوئی نہ بی بی فضا فرمایا سجاد جس دن تو پہلے دن زمین دے پہلا قدم رکھیا تیرے دادے علی زمین دے روئی بچھائی آئی سجاد اور روئی میں فضا اپنے ہتھنال بچھائی آئی سجاد وستے ویلے تیرے پیو تیرے گلو خط لکھوایا خط مکمل نہیں ہویا تیرے انگلائیں جو خون جاری ہویا ادھی راتی تیرا بابا اٹھ کے تیرے ہاتھ جم کے آدھا کلم نہ چاہ سکدا توک کی میں جیسے ممبر دی قسم مریندے رہے سجاد ویدی رہیاں بہنا مریندے رہے سجاد ویندے رہے جناب باکر لوہے دا تازیانہ سجاد دی کنڈ تے لگیا رات باہر آویا باکر رکھنال وے گیا ایک منزل آئیے جتے باکر آدھا بابا ماں دی چادر دواستی میں نے ایک باری کنڈ تے چاہ اماد میاں سجاد پتر نو کنڈ تے چایا ہے تھوڑی دور گئے جناب سجاد دی رات بات گئی ہے حقل مار گیا دن باکر میں پیو ہو کے منت کردہ اللہ دنائی ہون میری کنڈ تو لہیا جدے مذہب جماعتم جائے دے باکر آدھا بابا کیوں سجاد آدھا باکر جدوں دا میری کنڈ دے بیٹھے میں نتاز یادہ نہیں پیا لگدا باکر آدھا بابا ٹر دا جا پتر دی کنڈ حاضر آئی او بابا تیری کنڈ تے جا خالی
عباس تو بڑا جوان کوئی نہ منہال آیا باکر دے پیو دے قدمہ دے ہاتھ رکھا آدھا مولا میں گل پوچھ رہی ہے سیدہ دن پوچھ مولا کے کربلا دے ہر شہید نو آپ دفنائے سیدہ دے ہاں میں آپ دفنائے مولا کیا چاچے غازی نو بھی آپ دفنائے جتنے سید اسلام دی میں نے معافی دے آئے سجادہ دن ہاں میں آپ دفنائے مولا میں سنیا تیرے چاچے دا قد بڑا بڑا مر جاوا میں لفظ نہ بڑا سجادہ دن میری نسل چ میرے چاچے تو بڑا جوان کوئی نہ منہالا دا مولا قد بڑا وقت قبر چھوٹی کیوں ہے سجاد ماتم کر گیا دا نہ روا میں نے جتنا لپا ہے میں اتنا دفنا ہے سیدہ دا میرے چاچے دا جوڑ سلامت کوئی نہ سر نے زیادہ چڑھ دے رہے بولو میرے نام چڑھ دے رہے بھائی عمران آج میں جملہ پڑھن لگا پیر اقبال شاہ جی بچپن تو سے سنتے آ رہا ہے ذاکرہ تو جو جناب عباس دے ساری چو آواز آئی میں نے نیزے تے نہ چاڑو میں نے علی دی دی دا سر ننگا نظر آندہ ہے آپ قرآن نہیں میرے سر تے سلا کیا لیا میں نے اس قرآن دی قسم دی وجہ اے نہیں کیونکہ جتنا غیرت مند اکبر ہے اتنا غیرت مند عباس ہے جتنا غیرت مند عباس ہے اتنا غیرت مند حسین ہے جتنا غیرت مند حسین ہے اتنا غیرت مند قاسم ہے اس علاقے علیہ من علم عباس دی قسم عباس دا سر میں دیتے کیوں نہ چڑھیا ماتمیاں عباس دے سار جنے دی جگہ کوئی نہیں حرام زادے ایو جیا گرز ماریا سر دے چار ٹکڑے ہو گئے عقل مار گیا دا